مدم کی تیل ایڈ آ بھی تاج او لوکا پاوان بڑی بڑی تسی دیکھی ہونی ہے پاک روح کرگا تے ایتھے دے پہلوان وی کاٹی میدان وچ دیکھو گے تاڑیاں مارو اج صدیاں بعد اے باہ ہون لگی ہے نہیں تے چگلا ہی ہوئی ہے اج تک جدوں وی چلو جی پاجی شروع کرو اللہ دے اور رسول نوں یاد کر کے ساتھ اللہ پھڑ لینا ایک منٹ میں چلدا لے آئی تاں جی رویا اسی نے کوئی فیصلہ کر دیے ہاں جی استاد جی منگو کی منگنا رسول
ਪਲਵਾਨਾ ਕੱਪ ਦਿਓ ਜਿੱਤ ਗਿਆ ਜਿੰਦਾਬਾਦ